بابا کھلوتا ہے بیت اللہ دے سامنے چٹیاں چادراں بندیاں نے تے بیت اللہ دے دروازے دے اگے ملتزم دے نال کھلوتا ہے تے بابا کی آندا ہے تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ جوان نال تو لین دے تیرے بوئے پاپی آئے لکھاں چخا مار کے سارے دار چھڑ اکو تیری دار دار کے ہن ردی نہ ہٹائیں لاگے ہو لین دے تیرے بوئے وچ بہ کے اللہ اے ٹھیک تیرے بوئے تے میں پھبدا نہیں جڑا سجدہ تیرے لائق میرا سجدہ نہیں فضلوں نہ چڑکی مودا سدھا ہو لین دے تیرے بوئے وچ بہ کے اللہ تیرے کعبے سننے بوئے دی دلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا ہن ملتزم لاگے ذرا کو کھلو لین دے تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ جوان نال تو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین
فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ صدق اللہ علیہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، یہ جو ایام گزر رہے نے، یہ ایام حج نے۔ بڑے خوش نصیب جنہوں اللہ پاک نے توفیق دیتی ہے، وہ اللہ دے فضل و رحمت دے نال کہ ایام دے اندر اللہ دے گھر بیت اللہ دا سفر کر رہے نے۔ حج دیاں تیاریاں نے اور حج دے سفر شروع ہو گئے نے۔ دعا کرو اللہ پاک جو حج دے مسافر نے، مسافر بن گئے نے، مسافر بننے والے نے، حج دا ارادہ ہے، اللہ پاک انہاں ساریاں دے سفر دے اندر آسانیاں فرمائے، اور اللہ پاک انہاں دا حج اور انہاں دیاں عبادات قبول فرمائے۔ دلوں ہو کے کہہ دو آمین۔ جدو بندہ کسے واسطے دعا کردا ہے تے اللہ دے فرشتے او دے واسطے دعا کردے ہیں۔ ایک بات تے اے وے تے دوسری بات اے وے کہ جدوں ان ایام دے اندر خصوصی طور تے حاجیاں واسطے اور انہاں دے حج دی قبولیت واسطے زیادہ تو زیادہ دعاواں کریا کرو، کیونکہ جڑا اللہ پاک دے مہمانہ دی تکریم کردا ہے، انہاں دا خیال رکھدا ہے، اللہ پاک او دے تے اپنیاں رحمتاں فرماندے ہیں۔ ہن ویکھو تسی ہو یا میں ہاں، کوئی بندہ ساڈے مہمان دی تکریم کرے، عزت کرے، او دا خیال رکھے، دسو تہاڈے نزدیک او دی عزت ہے کہ نہیں؟ جڑا ساڈے مہمان دی عزت کرے اسی او دی عزت کرنے ہیں، تے جڑا رب دے مہمانہ دی عزت کرے۔ اس واسطے جو دعا کرو نا، یہ دعا نال کریا کرو، بالخصوص ان ایام دے اندر یہ دے نال اللہ پاک کیتیاں ہویاں دعاواں قبول کر لیندا ہے۔ اللہ جو حج دے مسافر نے، اللہ انہاں دے حج قبول فرما۔ اللہ سانو ساریاں نو بھی حج بیت اللہ دی توفیق عطا فرما۔ اللہ بار بار حج عمرے دی سعادت نصیب فرما۔ اللہ اے تیرے مقرب بندے، پیارے بندے، اللہ انہاں دا شوق ویخ، ذوق ویخ، محبت ویخ، پیار ویخ۔ سخت گرمی دا موسم، جون دا مہینہ، بار دھوپ دی حدت تپش، اس دے باوجود اے تیرے بندے تینوں راضی کرنے واسطے جمعہ شروع ہون تو پہلو اول وقت دے اندر ٹائم دے نال تیرے گھر وچ آ کے بیٹھے نے۔ توجہ ہے جے؟
اللہ انہاں دی محبت ویکھ کے انہاں نو بیت اللہ دے جمعے نصیب کر دے اللہ انہاں دا ذوق ویکھ محبت ویکھ پیار ویکھ جمعے دا اتنا شوق ہے انہاں نو اللہ انہاں نو مسجد نبوی دے جمعے نصیب کر دے اللہ بار بار بیت اللہ دے جمعے نصیب کر دے اللہ پاک جو سفر کر رہے نے اللہ انہاں دا قبول فرمائے تے سانو اس مبارک اور بابرکت سفر دی اللہ سعادت عطا فرمائے بیت اللہ شریف ان ایام دے اندر انہاں واسطے دعا بھی کرنیاں چاہی دیاں نے تے اس واسطے میں مناسب سمجھے کوئی تذکرہ بھی ہو جائے مکے دا اور اللہ دے کر بیت اللہ دا تاکہ جڑے ایتھے ہو دل دے اندر یاداں تازہ ہون مکہ شہر ادھا ایک نام بکا بھی ہے ادھا ایک نام بکا بھی ہے بکا دا مطلب ہے سینٹر درمیان ایک نام ہے مکہ اور ایک نام کی ہے بکا بکا دا مطلب ہے درمیان سینٹر اللہ دی پوری زمین دا درمیان کی ہے مکہ اور بیت اللہ اللہ دی پوری زمین دا کوئی پوچھے نا کہ زمین دا سینٹر کیڑی چیز ہے پوری زمین دا وچکار کتے ہوئے پوری زمین دا سینٹر اور درمیان اور مکہ شہر ہے اور بیت اللہ ہے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے کہ زمین بنن تو 1000 سال پہلوں جتے ہون اس وقت بیت اللہ ہے یہ ساری زمین تے نہیں سی پانی سی ہر طرف پانی سی اللہ نے پانی دے اتے زمین وشائی ہے نیچے اجے بھی پانی ہے جتے زمین ختم ہو جائے تے اگے کی ہے اگے پانی ہے اصل وجہ پانی ہے اللہ نے پانی دے اتے زمین وشائی ہے زمین بنان تو 1000 سال پہلوں جتے اس وقت مکہ شہر ہے اور بیت اللہ ہے اتے جھگ سی جھاگ پانی دے اتے جمع ہوئی ہے اتے تھوڑا جا ٹکڑا سی اللہ نے پھر اوتھوں زمین نو پھیلایا ہے زمین دا آغاز اوتھوں ہویا ہے جتے ہن بیت اللہ ہے اور اللہ پاک نے جدوں سیدنا آدم علیہ السلام نو پیدا کیتا ہے اور زمین تے اتاریا ہے اللہ پاک نے زمین تے اتارن لگے ہاں بیت اللہ نال اتاریا ہے کہ آدم جی میں میرے عرش دا طواف ہوندا ہے فرشتے دن رات طواف کر رہے نے اسی طرح زمین دے اتے میں اپنا ایک ایسا گھر بنا دیاں گا کہ جس گھر دا طواف بھی ہر وقت ہویا کرے گا یہ دی پہلی تعمیر تے فرشتیاں نے کیتی ہے اور بیت اللہ اللہ پاک نے اتارے ہے یہ زمین دا سینٹر ہے اتھو اللہ نے زمین بچھا دیتی ہے سیدنا آدم علیہ السلام وہ بیت اللہ دا طواف کر دے رہے اور انہاں دی رہائش بیت اللہ دے قریب رہی سیدنا آدم علیہ السلام تو بعد انہاں دے بیٹیاں نے بھی بیت اللہ دی دوبارہ تعمیر کی تھی بہرحال مکہ شہر انہوں بکہ اس وجہ تو کیا جاندہ ہے کہ پوری زمین دا سینٹر ہے اور بیت اللہ اللہ دا کار جدی نسبت اللہ پاک دی طرف ہے اللہ پاک نے انہوں بھی قرآن پاک دے اندر کئی نامہ دے نال یاد کیتا ہے جس طرح مکہ شہر دے کئی نام نے ادھا نام مکہ بھی ہے ادھا نام بکہ بھی ہے ادھا نام ام القرآ بھی ہے ادھا نام بلد الامین بھی ہے اور انہا نامہ دا ذکر اللہ پاک نے قرآن پاک اندر کیتا ہے اس مکہ شہر نو بکہ کیا جاندہ ہے کتے لکھیا اللہ پاک نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین سبحان اللہ تے اچھی کہہ دے ہو قرآن سنو جی کردہ نا انشاءاللہ میں قصر کر دینی ہے ساری اللہ پاک نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ پاک نے مکہ شہر نو بکہ بھی کیا ہے بلد الامین بھی کیا ہے
والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ پاک نے اس شہر نو ام القرآ بھی کیا ہے. وَلِتُنذِرَ ام القرآ ومن حولہا. سننا تیانل اس مکہ شہر دے اندر اللہ دا کر بیت اللہ ہے. بیت اللہ نو اللہ پاک نے کئی نامہ تو یاد کیتا ہے. سن ذرا تیانل اللہ پاک نے بیت اللہ نو کعبہ بھی کیا ہے. ایدہ ایک نام کعبہ ہے جدا ذکر رب دے قرآن دے اندر کتے لکھے آئے. اللہ پاک نے فرمایا جعل اللہ الکعبۃ البیت الحرام. یہ سورۃ المائدہ ہے تے 7واں پارہ ہے. اللہ پاک نے فرمایا جعل اللہ الکعبۃ البیت الحرام قیاما للناس والشہر الحرام والہدی والقلائد ذالک لتعلموا ان اللہ یعلم ما فی السماوات وما فی الارض وان اللہ بكل شيء علیم. میں قربان جاواں بیت اللہ دا ایک نام ہے بیت. البیت کتھے لکھے آئے سورہ بقرہ تے پہلا پارہ. اللہ پاک نے فرمایا وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ. میں قربان جاواں بیت اللہ دا ایک نام بیت العتیق. کی نام ہے بیت العتیق. کتھے لکھے آئے 17واں پارہ تے سورہ حج. اللہ پاک نے فرمایا ثم لیقضوا تفثهم ولیوفوا نذورهم ولیطوفوا بالبیت العتیق. اللہ پاک نے بیت اللہ دا نام بیت العتیق بھی رکھے آئے. کنے نام ہو گئے؟ اچھا ایک نام تے بیت اللہ, ایک نام ہے کعبہ, ایک نام البیت, ایک نام بیت العتیق. وہ یاد تو رکھیا کرو نا کام کا. ایک نام بیت العتیق. کنے نام ہو گئے؟ اللہ پاک نے بیت اللہ دا ایک نام حرم رکھے آئے. اللہ پاک نے اپنے کرنوں حرم کے آئے. اللہ پاک نے فرمایا اولم نمکن لہم حرما آمنا. اللہ دا قرآن سنتے آنر 20 پارہ تے سورۃ القصص ہے. اللہ پاک نے فرمایا اولم نمکن لہم حرما آمنا یجبا الی ثمرات کل شیء رزقا من لدنا ولکن اکثرهم لا یعلمون. میں قربان جاواں اللہ پاک نے بیت اللہ دا ایک نام اللہ پاک نے بیت الحرام رکھے آئے. بیت الحرام کتھے لکھے آئے سورۃ المائدہ 6واں پارہ. اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا.
اللہ پاک دا قرآن سنتے آندر یا ایوہ الذین آمنوا لا تحلوا شعائر اللہ ولا الشہر الحرام ولا الہدی ولا القلائد ولا آمین البیت الحرام۔ اللہ پاک نے بیت اللہ دا ایک نام بیت المحرم رکھے آئے، کی نام ہے بیت المحرم، کتے لکھے آئے؟ اللہ پاک نے فرمایا ربنا انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ میں قربان جاواں، اللہ پاک نے بیت اللہ دا ایک نام مسجد حرام رکھے آئے، بیت اللہ دا ایک نام کیے، بولو کیے، کنے نہ ہو گئے نے؟ بیت اللہ دا ایک نام کیے مسجد حرام، کتے لکھے آئے؟ 15واں پارہ تے پہلی آیت سورہ بنی اسرائیل، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام۔ میں قربان جاواں، اے اللہ دا گھر بیت اللہ ہے، جنوں ویکھن دا ہر مومن نو شوق ہے، جنوں ویکھن دا ہر مومن نو چاہے۔ سن ذرا تے اندر اسی محبت نال کہنے ہیں، پیار نال کہنے ہیں، عقیدت نال کہنے ہیں، دل دیاں گہرائیاں نال کہنے ہیں کہ اساں جانا اے خانہ کعبہ دے کول، اساں جانا اے خانہ کعبہ دے کول، جیڑے پردے حاجی نے مٹھڑے لگ دے نے بول۔ میں قربان جاواں، سنتے آنا راجے توڑا موڑ نہیں، اگے جا کے سنانا۔ اللہ پاک دا گھر بیت اللہ ہے، جنوں ویکھن دا ہر مومن نو شوق، بیت اللہ جدی تعمیر حضرت آدم علیہ السلام نے کیتی ہے۔ پھر جدوں طوفان نوح آیا، حضرت نوح علیہ السلام دے وقت دے آن والے طوفان دے اندر ایدیاں دیواراں ختم ہو گئیاں، ایدے نشانات ختم ہو گئے۔ اللہ پاک دے نبی اندازے دے نال بیت اللہ دے ٹھکانے دا طواف کر دے رہے، حج کر دے رہے۔ اللہ پاک دے ہر نبی نے بیت اللہ دا حج کیتا ہے، سوائے 2 نبیاں دے، حضرت ہود علیہ السلام، حضرت صالح علیہ السلام۔ انہاں 2 نبیاں دے علاوہ ہر نبی نے بیت اللہ دا حج کیتا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام جو زندہ آسمان تے اٹھا لے گئے نے، قرب قیامت آسمان تو اترن گے، زمین تے آن گے، عرب دے اندر جان گے، پھر بیت اللہ دا حج کرن گے۔ سننا تے آندل ہر نبی نے بیت اللہ دا حج کیتا ہے، سوائے 2 انبیاء دے۔ بیت اللہ دیاں دیواراں ختم ہو گئیاں، عمارت جڑی ہے یہ طوفان دے اندر ختم ہو گئی۔ پھر جدوں سیدنا ابراہیم علیہ السلام دا زمانہ ہے، پھر حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے حکم دے نال دوبارہ بیت اللہ نو تعمیر کیتا ہے، ازسر نو ایدی تعمیر کیتی ہے۔ جدوں حضرت ابراہیم علیہ السلام نے اللہ پاک دے کولوں رو رو کے بیٹا منگیا ہے، اللہ نے بڑھاپے دے اندر حضرت اسماعیل علیہ السلام عطا کر دیتے۔ پھر اللہ پاک نے حکم دیتا، اے میرے ابراہیم اپنے بیٹے اسماعیل تے بیوی ہاجرہ نو لے کے جنگل دے اندر چھوڑاؤ۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے اسماعیل تے بیوی ہاجرہ نو نال لے آئے تے جتھے اس وقت بیت اللہ مکہ شہر مطاف والی جگہ ہے، اوتھے آ کے اللہ دے حکم دے نال چھوڑ گئے۔ لیکن بیت اللہ دی عمارت کوئی نہیں، دیواراں کوئی نہیں، اللہ دے حکم نال چھوڑیا تے چھوڑ کے
पिछा मुड़ गए। हजरत इब्राहिम अलैहिस्सलाम मुड़ पे जंगल दे अंदर छोड़ गए। हाय मेरे अल्लाह, अल्लाह पाक ने दोबारा बैतुल्ला दी आबादी दा फैसला कर लिया है। बैतुल्ला दियां रौनकां बहाल करन दा इरादा कीता है। हजरत इब्राहिम अलैहिस्सलाम बैतुल्ला दे करीब छोड़ के इंदा बैत कल मुहर्रम इज्जत वाले घर दे करीब छोड़ के तुर पे। हजरत इब्राहिम अलैहिस्सलाम तुर पे ने ते बीबी हाजरा परेशान हो गईयां कि इथे ना कोई मकान है, ना कोई दुकान है, ना कोई मार्केट है, ना कोई इंसान है, ना कोई दरख्त है, ना कोई सब्जा है, ना कोई साया है, ते ना इथे कोई खान पीन वाली चीज है। हजरत हाजरा परेशान हो गईयां। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ऊंट ते बैठ के तुर पे। ऊंट जिदों सफा पहाड़ी ते चढ़ गया, हजरत हाजरा परेशान हो के पिछे दौड़ पईयां। आवाज देंदियां ने, ए रब दे खलील, सानू जंगल दे अंदर कल्लियां नू छड़ के क्यों जा रहे हो? बीबी हाजरा पिछों आवाज़ां देंदियां ने। हजरत इब्राहिम अलैहिस्सलाम पिछे मुड़ के नहीं वेखदे ते बीबी हाजरा आवाज़ां दे रहीआं ने कि रब दे खलीला सानू क्यों इथे उतारिया? दरिंदियां दे जंगल विच सानू उतारिया। रब दे खलीला सानू क्यों इथे पछाड़िया? दरिंदियां दे जंगल अंदर सानू उतारिया। कोई होई गुस्ताखी दसी रब दे प्यारिया। नबी पिछा मुड़ के डिठा नहीं, ऊंट अगानों तुरया पिछे नहीं वेख दे। खलो गई है माई वेखे लिखने ने लेख दे। रब दे हुक्मों सानू पिछा जे छेक दे, या होई गुस या दिती है सजा साडे ताई। हजरत बीबी हाजरा आवाज़ां देंदियां ने। हजरत इब्राहिम अलैहिस्सलाम आसमान दी तरफ उंगली कर देने कि अल्लाह दे हुक्म नाल छड़ के जा रहे हैं। हजरत बीबी हाजरा कहदियां ने, ए जल्ला यो ज़य्यो ना, जे रब दी मर्जी इंजे फिर अल्लाह दी सुपुर्द करके चले जाओ। साडा अल्लाह सानू कदी जाया नहीं करेगा। हजरत इब्राहिम अलैहिस्सलाम चक्कर लगांदे रहंदे खैर खरीयत वास्ते। एक दफा हजरत इब्राहिम अलैहिस्सलाम आए। हजरत इस्माइल अलैहिस्सलाम थोड़े जे बड़े हो गए ने, दौड़न भजन दी उम्र है, जवानी तक पहुंच रहे ने। फिर अल्लाह पाक ने हजरत इब्राहिम अलैहिस्सलाम नो जिब्रील दे जरिए बैतुल्ला दियां बुनियादां दसियां। अल्लाह पाक ने फरमाया, व इस बवाना इब्राहिम मकानल बैत। अल्लाह पाक ने जिब्रील नू भेजे आए। हजरत जिब्रील ने हजरत इब्राहिम अलैहिस्सलाम नू बैतुल्ला दियां बुनियादां वखाइयां, बैतुल्ला दी जगह वखाई कि अल्लाह दा घर सी जिदियां दीवारां गिर गईयां ने। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने अपने बेटे इस्माइल नू नाल ले आए। बैतुल्ला दी अज़सरे नो तमीर दा आगाज कर दिता है। मैं कुर्बान जावा, कैसियां शाना ते कैसियां अजमतां ने। बैतुल्ला तमीर हो रहा है। हजरत इब्राहिम अलैहिस्सलाम मिस्त्री ने, हजरत इस्माइल अलैहिस्सलाम मजदूर ने। मस्जिदां दी तमीर करना ए अंबिया दा शेवा है। मस्जिदां बनाना, अल्लाह दे घर बनाना, अल्लाह दे घर बनाने दे अंदर हिस्सा लेना, अपना हिस्सा शामिल करना, अल्लाह दे घरां दी तमीर वास्ते, तरक्की वास्ते जिद्दोजहद करना, ये अंबिया दा शेवा है। अगर अज किसी को अल्लाह ने तौफीक दी है मस्जिदां बनाने दी, चलाने दी, तामन करने दी, खुश हो जाओ। मुबारकबाद दे मुस्तहिक ने जिन्हां दा हिस्सा मस्जिद दे अंदर शामिल हुंदा है, जिन्हां दी मेहनत मस्जिद दे अंदर शामिल हुंदी है। मुबारकबाद दे मुस्तहिक ने ओ काम कर रहे ने जो अल्लाह दी जमीन ते जड़ा कम नबी करते रहे ने।
حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی تعمیر دا ارادہ کیتا. حضرت اسماعیل علیہ السلام پتھر لیا کے پکڑاؤن لگ پے. ابراہیم علیہ السلام پتھر لگا کے دیواراں بناؤن لگ پے. کتھے لکھے آئے؟ اللہ پاک نے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ. اللہ پاک دے نبی ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام بیت اللہ دیاں دیواراں بنا رہے نے, بیت اللہ تعمیر کر رہے نے, تے نال اپنی زبان تو کی کہہ رہے نے ربنا تقبل منا انک انت السمیع العلیم. میں قربان جاواں سن ابراہیم علیہ السلام دی سیرت, اسماعیل علیہ السلام دی سیرت. حضرت ابراہیم تے اسماعیل دا کردار نیکی کر رہے نے, عبادت کر رہے نے, اللہ دا گھر بنا رہے نے, تعمیر کر رہے نے, تے نال زبان تو کی کہہ رہے نے ربنا تقبل منا انک انت السمیع العلیم. یہ اندر میرے واسطے بھی سبق ہے, تہاڈے واسطے بھی سبق ہے, اور یہ سبق یاد کر کے لے جاؤ. میں قربان جاواں یہ اندر ساڈے ساریاں واسطے سبق ہے. اسی نمازاں پڑھنے ہاں, روزے رکھنے ہاں, عمرے حج کرنے ہاں, صدقہ خیرات کرنے ہاں, ذکر و اذکار کرنے ہاں, اسی تلاوت کرنے ہاں, تہجد پڑھنے ہاں, جیڑی بھی عبادت کرنے ہاں, اپنی عبادت تے مان نہیں کرنا, اپنی نیکی تے فخر نہیں کرنا, بلکہ نیکی کرنی ہے تے کی کہنا ہے ربنا تقبل منا انک انت السمیع العلیم. میں قربان جاواں آئی سبق, میں قربان جاواں ابراہیم تے اسماعیل علیہ السلام دی سیرت دا سبق کہ نیکی کرو تے آکھو یا اللہ ساڈی اس نیکی نو قبول کر لے. کیونکہ نیکی دا اجر کنے دینا ہے, نیکی دا ثواب کنے دینا ہے. تے اس واسطے اللہ نو اپنی نیکی وکھاؤ, اللہ نو سناؤ, اللہ کو منگو, اللہ نو کہو اللہ قبول کر. بندیاں نو سنان دا وکھان دا کی فائدہ ہے؟ کئی بندے تہجد پڑھن گے نا, تہجد پڑھن گے تے بندیاں چ کھلو کے کہن گے میں ساری زندگی اج تک کدی تہجد نہیں چھڈی. کوئی فائدہ ہویا؟ تہجد اللہ نے مخفی رکھی ہے. دیکھو فجر پڑھی دی ہے, جماعت ویکھ دی ہے, سانو زور پڑھی دی ہے, سارے نمازی ویکھ دے نے, اثر وچ ویکھ دے نے, مغرب عشاء والے ویکھ دے نے. تہجد اللہ نے مخفی رکھی ہے. جے رات دی تاریکی دے اندر, اندھیرے دے اندر مخفی عبادت کر کے تے بندیاں چ کھلو کے کہنا میں ساری زندگی تہجد نہیں چھڈی. بندیاں واسطے پڑھی ہے, جدے واسطے پڑھیے او تہجد نو ویکھدا پیا ہے. تہجد پڑھو تے آکھو ربنا تقبل منا انک انت السمیع العلیم. ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام نے جاچ سکھائی ہے, کوئی نیکی کرو صلہ اللہ کو منگو, اللہ نو آکھو یا اللہ قبول کر لے. کیونکہ نیکی دا صلہ اللہ نے دینا ہے, بندیاں نے نہیں دینا. جڑے بندیاں نو وکھاؤن واسطے کر دینے ٹائم مختصر ہے. نبی پاک نے فرمایا قیامت والے دن جہنم دی اگ انہاں تو بھڑکائی جائے گی جڑی نیکی کر کے دکھلاوا کردے نے. نیکی کرو, عبادت کرو, ابراہیمی طریقہ کی ہے ربنا تقبل
منا انک انت السمیع العلیم. نالے دیواراں بنا رہے نے نالے اپنی زبان تو پڑھ رہے نے. ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں, بیت اللہ بنایا. رب جعل ھذا بلدن آمنا وارزق اہلہ من الثمرات من آمن منہم باللہ والیوم الآخر قال ومن کفر فأمتعہ قلیلا ثم اضطرہ الی عذاب النار وبئس المصیر. حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ بنا کے کی آندے نے, رب جعل ھذا بلدن آمنا, یا اللہ امن عطا کر دے. ہائے اللہ امن کیڑی بڑی نعمت ہے, یا اللہ امن عطا کر دے. پھر اگلی دعا وارزق اہلہ من الثمرات, رزق بعد وچ منگیا ہے امن. اس نقطے تے غور کرو اور ابراہیم علیہ السلام دی حکمت اور دنائی تے غور کرو. رزق بعد وچ منگیا ہے امن سکون. معلوم ہویا جے امن نہیں جے سکون نہیں تو پھر رزق دا کوئی فائدہ. کئی بندے ایسے نے کروڑاں دے مالک, ارباں دے مالک, کوٹھیاں دے مالک, گڈیاں دے مالک, پلازیاں دے مالک, فیکٹریاں کارخانیاں دے مالک, رات نو سون لگیاں نیند دیاں گولیاں کھاندے نے تو سکون پھر بھی ملدا. معلوم ہویا کائنات میں سب تو وڈی نعمت رزق نہیں سکون ہے. حضرت ابراہیم علیہ السلام نے مکے واسطے پہلو امن منگے آئے تے بعد وچ رزق بعد چماسی یہی کہندے رہنے ہیں, یا اللہ کاروبار چلا دے, اللہ رزق دے دے, اللہ مال دے دے, اللہ پیسہ دے دے. اللہ دی رحمت منگیا کرو, اللہ کو سکون منگیا کرو. ایک مرلے دا دو مرلے دا مکان ہوئے او دے وچ سکون ہوئے. 8-10 کنالاں دی او کوٹھی جدے اندر سکون نہیں او دے تو ایک مرلے دا مکان بہتر ہے. سکون منگیا کرو سکون. تسی چٹائی تے ستے ہو رج کے نیند پوری کر کے فریش ہو کے اٹھے ہو, یہ سکون ہے. اے سی چلا کے تے بسترے تے بیڈ تے ستے ہو, پاسے مار دے ہو, نیند والی گولی کھان دے ہو, پھر بھی نیند نہیں ہوندی, اے کوئی سکون نہیں. سکون منگیا کرو سکون. جرا بندہ بیمار ہوندا ہے نا انہوں پوچھو نا کہندا حافظ جی سب تو وڈی نعمت تندرستی ہے. تے جرا بے سکون بندہ ہے نا انہوں پوچھو. کائنات دی سب تو وڈی نعمت سکون. رب جعل ھذا بلدن آمنا. آج پوری دنیا دے اندر سب تو زیادہ اگر سکون ہے تے مکے تے مدینے اندر ہے. انجی ہے نا جڑے ہو کے آئے ہو سب تو زیادہ سکون کتے وے مکے تے مدینے میں. اللہ دی قسمیں جڑا نہیں نہ گیا وہ ترسدا ہے تے جڑا ایک بار ہو آیا ہے نا جنہیں اتوں دیاں موجاں تے بہاراں ویکھ لئیاں نو تڑفدا ہے. جنہیں بیت اللہ نہیں ویکھیا, مکہ نہیں ویکھیا, مسجد نبوی نہیں ویکھی, وہ ترسدا ہے اللہ وکھا دے. تے جنہیں ایک بار ویکھ لے آئے مزہ نہیں آ رہا, سمجھ نہیں آ رہی, ساتھ کے گرمی بہت ہی لگتی ہے. جنہیں ایک بار ویکھ لے آئے او تھاواں ویکھن نو تڑفدا ہے. او کی آندا ہے اللہ مدت گزری یہ سکھ دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا. تیرے گھر دے دوالے ہن نس نس کے ساڈا پھیریاں پان نو جی کردا. لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ مندڑے
चज करके तवज्जो मेरे वाल हुण पल्ला चुक के काबे दे सीने तो सीना नाल लगाण नू जी करदा मैं कुर्बान जावां जेड़ा एक वार वेख आया है वो कहंदा है जेड़ी मस्जिद तेरे पैगंबर दी नहीं रीस गुलाब ते अंबर दी वो जिथे एक नमाजों मिलन कई उथे उमरा लंगाण नू जी करदा अल्लाह जिथे सुता है तेरा प्यारा नबी अबू बकर उमर उस्मान गनी सबे माइया ते असहाब सभी मेरा भी उथे ही मर खब जान नू जी करदा मैं कुर्बान जावा सुनते आनल मक्का शहर ते अल्लाह दा घर बैतुल्ला उथे सुकून ही सुकून है क्यों सुकून ना होवे बाबे इब्राहिम ने कहा है रब जवल हाजा बलदन आमिना अल्लाह इते अमन अता कर दे सुकून अता कर दे अगली दुआ वरज़ुक अहलहू मिनस समरात अल्लाह इथों दे रहन वालियां नू फलां दा रिज़्क अता कर दे काले ते सड़े पहाड़ मक्के दे अंदर ना दरखत ना सब्जा ना हरियाली ना कोई बाग ना कोई चश्मे आते जमजम निकल आया ते अल्लाह दी रहमत है नहीं तो मक्का ते आबाद ही नहीं सी हुंदा को ते पानी कोई नहीं और अरब के अंदर हजे भी पानी की किल्लत है ऐसा शहर जिथे काले ते सड़े पहाड़ ना कोई दरखत ना कोई सब्जा अल्लाह फलां दा रिज़्क अल्लाह ने ऐसी दुआ कबूल की दिन दा सूरज बाद में तलू हुंदा है सारी दुनिया दियां मंडियां दे फल पहलों पहुंच जाते ने ते जिहो जे फल ओथे ने होर कितों लभदे ही नहीं क्यों जी हाजी साहब चलो सारे फल रहन दियो एक फल ही लवो केला वो छोटे होंदे ना सुनना कि सऊदी अरब केले मिलते हैं बांह बांह जिडे बाबिया ने आना ना हज करके वडेरिया सियाणिया सब बल्कि साढ़े पाकिस्तान चो तो बहुते जाते ही बाबे सन हिंदुस्तान चो पाकिस्तान बाबिया ने आना ना हज करके उन्हें आके कहना सऊदी अरबों केले मिलते हैं बांह बांह जिडे तो सुनने वाले हैरान हो जाना उन्हें कहना हाजी साहब हज करके आए हो झूठ से बंदा चजदा बोले बांह जिडा केला भी होंदा है लो जी अल्लाह की कसम जाके वेखिया वाकई होंदा है क्यों जी तो उथे ही वेखिया है उथों इत्थे आके दोबारा वेखिया अल्लाह पाक दे नबी कह रहे ने वरज़ुक अहलहू मिनस समरात अल्लाह फलां दा रिज़्क दे दे दिन बाद विच चढ़दा है सारी दुनिया दे बगात दे फल अच्छे तो अच्छे पहलों मक्के पहुंच जाते ने सुनना ते आमनल हजरत इब्राहिम अलैहिस्सलाम होर की आंदे ने रब्बना वजअलना मुस्लिमीन लक व मिन ज़ुर्रियतिना उम्मतम मुस्लिमतन लक व अरिना मनासिकना व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम रब्बना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताबा वल हिकमता व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। हजरत इब्राहिम अलैहिस्सलाम कह रहे ने या अल्लाह बनाया है असां बैतुल्ला बनाया की है बनाया की है दुआ करने वाला खलीलुल्लाह आमीन कहने वाला ज़बीहुल्लाह हुण दी आबादी वास्ते मंगने आ मुहम्मदुर रसूलुल्लाह
صلی اللہ علیہ وسلم یا اللہ تیرا گھر بنا دیتا ہے ہن اے دی آبادی واسطے خطیب چاہیدا ہے کہو جیا خطیب یعلمہم الکتاب والحکمہ کہو جیا خطیب چاہیدا ہے یتلو علیہم آیات کا جڑا انہاں تیرا قرآن پڑھ پڑھ کے سناوے تیرے قرآن دی تعلیم دے وے تیریاں آیاتاں سناوے حکمت سکھاوے انہاں قرآن و حدیث دی تعلیم دے وے یا اللہ اے او جیا خطیب چاہیدا ہے میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ بنایا ہے اللہ پاک نے فرمایا اے میرے خلیل وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ اللہ پاک نے فرمایا اے میرے خلیل میرا گھر بیت اللہ بنا دیتا ہی ہن اعلان کر دے لوگاں دے درمیان اعلان کر دے حج دا اعلان کر دے کہ ساری زمین تو ہر طرفوں لوگ حج کرنے واسطے آن حضرت ابراہیم علیہ السلام عرض کرتے نے یا اللہ میں اعلان کرانگا میری آواز کتوں تک جائے گی نہ تے سپیکر نے تے نہ کوئی میڈیا ہے ایتھے کڑا ٹی وی ہے سوشل میڈیا ہے کہ میں خبر دینی ہے تو پوری دنیا دے پھیل جانی ہے یا اللہ میری آواز کتوں تک جائے گی اللہ پاک نے فرمایا اے میرے ابراہیم تیرے ذمہ اعلان وَعَلَيَّ الْبَلَاغ تے میرے ذمہ پہنچانا ہے تیرا کام میں اعلان کرنا میرا کام میں تیری آواز پوری دنیا تے پہنچا دینا حضرت ابراہیم علیہ السلام نے پھر پہاڑی تے کھلو کے اعلان کیتا کہ ایوہ الناس فحجو الالبیت العتیق اے کائنات دے لوگوں کتب اللہ علیکم الحج فحجو الالبیت العتیق دنیا دے لوگوں اللہ نے تواڈے تے حج فرض کیتا ہے سارے حج کرنے واسطے آ جاؤ ابراہیم علیہ السلام نے اعلان کیتا یسمعها ما بین السماء والارض اللہ دی قدرت دے نال زمین و آسمان دے درمیان ہر چیز نے ابراہیم علیہ السلام دا اعلان سن لیا سی اے اس اعلان دی برکت ہے اج پوری روئے زمین تو مشرق ہوئے یا مغرب ہوئے شمال ہوئے یا جنوب ہوئے اللہ دی پوری زمین تو جتے جتے مسلمان وسدے نے چٹیاں چادراں پا کے دو چٹیاں چادراں لے کے تے اللہ پاک دے گھر دا سفر کر رہے نے یہ اس اعلان دی برکت ہے جڑا ایک دفعہ جا رہے آئے بار بار جان دا خواہش مند ہے او بابا سمسام رحمت اللہ علیہ بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ بابے نے 35 حج کیتے نے کنے ہاں بابا کو بڑا بڑا تاجر نہیں سی کوئی بڑا بڑا کاروباری نہیں سی کوئی فیکٹریاں کارخانے ملاں نہیں سی چل دیاں بابے نے 35 حج کیتے نے محبت پیارے بابا کھلوتا ہے بیت اللہ دے سامنے کیا دیو آتے سبحان اللہ کہو گے تو کہ کام چلے گا ذرا ایڈوانس کہو سبحان اللہ بابا کھلوتا ہے بیت اللہ دے سامنے چٹیاں چادراں بندیاں نے تے بیت اللہ دے دروازے دے اگے ملتزم دے نال کھلوتا ہے تے بابا کی آندا ہے تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ جوان نال تو لین دے تیرے بوئے پاپی آئے لکھاں چخا مار کے سارے دار چھڑ اکو تیری دار دار کے
हुण रद्दी ना हटाई लागे हो लैण दे तेरे बूए विच बह के अल्लाह ये ठीक तेरे बूए ते मैं फबदा नहीं जड़ा सजदा तेरे लायक मेरा सजदा नहीं फजलों ना चिड़की मुदा सीधा हो लैण दे तेरे बूए विच बह के अल्लाह तेरे काबे सुनने बूए दी दलीज चुमला हजरे असवद सने एक एक चीज चुमला हुण मुल्तजम लागे जरा को खलो लैण दे तेरे बूए विच बह के अल्लाह रो लैण दे काला अमल नामा जुआं नाल तो लैण दे तेरा बुआ छड़ किथे जावां मेरे मालका तेरे बिन मेरा कौन मेरे सच्चे खालका लड़ी हंजू समसाम नू परो लैण दे तेरे बूए विच बह के अल्लाह बंदा जिन्नी बार मर्जी चला जाए बंदा रजदा बंदा थकदा बंदा अकदा अल्लाह ये मुहब्बत करने वाले प्यार करने वाले दिल च तमन्ना ते आरजू लैके बैठे ने अल्लाह सारियां नू हज दा सफर करा दे अल्लाह सारियां नू हाजी बना दे अल्लाह बार बार हज उमरे करा दे अल्लाह मक्के मदीने दियां ज़ियारतां करा दे गल्लां ते मैं बड़ियां करनियां सी अगले जिमें हो जारी रखिए कि बदल लईए मैं क्या सी अज बैतुल्ला दे हवाले नाल चंद गल्लां हो जाणगियां अगले जिमें सीरत इब्राहिम बयान करांगे मेरा अपना ज़हन ये सी चलो अल्लाह दे घर बैतुल्ला दी गल्लां करांगे अगले जिमें भी इंशाअल्लाह आओगे ना सारे अहबाब किन्ने बजे मेरा दिल करदा मैं जुमा टाइम नाल खत्म करा तुसीं टाइम नाल क्यों नहीं चाहुंदे जिन्ने हुण आए हो ना इन्ने 12:30 तो पहलों होवो तो इंशाअल्लाह जुमा टाइमों टाइम मुकिया करेगा अल्लाह पाक सब दा आना कबूल फरमाए हाँ आउंदे हो बहुत सारे अहबाब मैनू पता है हाँ बहुत सारे अहबाब टाइम नाल आउंदे हो अल्लाह तुहाडी मुहब्बत कबूल फरमाए दूरों दूरों आउंदे हो गर्मी की शिद्दत के अंदर आउंदे हो अल्लाह सारियां दा आना कबूल फरमा अल्लाह ये तेरे इस घर का सफर करते ने अल्लाह तुहानू मस्जिद नबवी ते बैतुल्ला दे सफर करा दे व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन बाबा खलोता है बैतुल्ला दे सामने चिट्टियां चादरां बंदियां ने ते बैतुल्ला दे दरवाजे दे अगे मुल्तजम दे नाल खलोता है ते बाबा की आंदा है तेरे बूए विच बह के अल्लाह रो लैण दे काला अमल नामा जुआं नाल तो लैण दे तेरे बूए पापी आए लखा चखा मार के सारे दर छड़ इको तेरी दार दार के हुण रद्दी ना हटाई लागे हो लैण दे तेरे बूए विच बह के अल्लाह ये ठीक तेरे बूए ते मैं फबदा नहीं जड़ा सजदा तेरे लायक मेरा सजदा नहीं फजलों ना चिड़की मुदा सीधा हो लैण दे तेरे बूए विच बह के अल्लाह तेरे काबे सुनने बूए दी दलीज चुमला हजरे असवद सने एक एक चीज चुमला हुण मुल्तजम लागे जरा को खलो लैण दे तेरे बूए विच बह के अल्लाह रो लैण दे काला अमल नामा जुआं नाल तो